السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ ڈائریکٹر اداکارہ سگیدہ دی دھماکے دار فلم، اوہ فلم کیہڑی اے؟ اور اس فلم دے اندر اداکار شان نوں پہلے رکھیا گیا اے تے فیر کٹ کیوں کیتا گیا اے؟ یعنی کہ شان نوں اس فلم دے وچوں کیوں کڈھیا گیا اے؟ اس اتے ساری تہانوں ڈیٹیل نال گل دساں گا۔ اداکارہ سنگیتا نوں، جیہڑے کہ ڈائریکٹر وی ہن، انہاں نوں اک گورنمنٹ دی طرف جیہڑا فنڈ ملیا، اوہ فنڈ ملیا 3 کروڑ روپے دا، تے انہاں نے نویں فلم بنانے دا اعلان کر دتا اے۔ 5 جون توں اس فلم the recording شروع ہو گئی اور اداکارہ سنگیتا دا کہنا اے کہ اس فلم نوں میں اک مہینے دے اندر، یعنی کہ اک سپیل دے اندر کمپلیٹ کراں گی، لگاتار شوٹنگ کراں گی۔ اور لگاتار شوٹنگ اوہ کہندی اے کیوں کراں گی؟ جدوں اسی لگاتار شوٹنگ کردے آں تے کنٹینیوٹی دا کوئی مسئلہ نہیں ہوندا، سانوں کسے قسم دی کوئی پرابلم نہیں ہوندی۔ اور انہاں نے دسیا کہ جیہڑی میری فلم سی مٹھی بھر چاول، میں اوہ فلم 10 دن دے اندر کنٹینیو ریکارڈنگ کر کے اوہ مکمل کیتی سی۔ یعنی کہ 10 دن دے اندر میں مٹھی بھر چاول، جیہڑی کہ اپنے دور دی سپر ہٹ فلم سی، اوہ میں مکمل کیتی سی۔ اس توں علاوہ سنگیتا نے سوسائٹی گرل، کھلونا، نکاح، اس طرح دی بہت ساری انڈسٹری نوں فلماں دتیاں۔ اور شان نوں کٹ کرنے دی وجہ انہاں نے دسی اے کہ جدوں مینوں ایہہ پتہ چلیا کہ شان نے اپنا معاوضہ یعنی کہ ادھا کر دتا اے، انہاں ڈائریکٹراں واسطے اپنا معاوضہ ادھا کر دتا اے جنہاں نوں گورنمنٹ نے فنڈ دتا سی، یعنی کہ جنہاں نوں 3-3 کروڑ روپے ملے سی، انہاں واسطے شان نے اعلان کیتا سی کہ میں اپنا معاوضہ جنا یعنی کہ لے رہیا، اگر لکھ لے رہیا تے میں 50 وصول کراں گا، کروڑ لے رہیا تے میں 50 لکھ روپے وصول کراں گا۔ اور سنگیتا کہندے کہ جدوں میں ایہہ گل سنی تے میں شان نوں سامنے رکھ کے اک فلم بنانے دا اعلان کیتا اور شان the character سامنے رکھ کے اوہ میں پوری کہانی لکھوائی۔ پوری کہانی لکھوائی، جدوں کہانی مکمل ہو گئی، کاسٹ مکمل ہو گئی اور جدوں میں شان دے نال فائنل گل کرن پہنچی تے شان نے اینا معاوضہ منگ لتا تے میں انہاں نوں کہیا کہ میں کہیا جی تسی تے کہیا سی کہ جنہاں ڈائریکٹراں نوں گورنمنٹ نے 3 کروڑ روپے دین دا اعلان کیتا اے، اوہدے کولوں تسی ادھا معاوضہ لو گے۔ تے شان نے کہیا میں اس قسم دی کوئی وی گل نہیں کیتی اور اوہ اپنی گل توں مکر گئے۔ اور انہاں نے کہیا کہ صرف قربانی دین واسطے شان ہی کیوں رہ گیا؟ باقی لوگ وی جیہڑا نا اگر اپنے معاوضے تے کٹ لگان گے تے میں وی اپنے معاوضے تے کٹ لگاواں گا۔ اور سنگیتا نے جدوں شان دی گل سنی، انہاں نے اوہ جیہڑا سکرپٹ لکھیا ہویا سی، اس نوں ریجیکٹ کر دتا اے۔ اس دا جیہڑا مین آئیڈیا سی یا جیہڑا اوہدا پلاٹ سی، اوہ اوہنوں تبدیل کر دتا اے۔ اور تبدیل کر کے انہاں نے نویں سرے توں کہانی لکھوائی۔ اور ایہہ کہانی جیہڑا نا اوہ واجد زبیری صاحب کولوں لکھوا رہے ہن۔ اور انہاں دا ایہہ کہنا کہ بڑی ہی زبردست سٹوری اوہ لکھ رہے ہن اور بڑے زبردست ڈائیلاگ اوہ لکھ رہے ہن۔ اور میوزک دے حوالے نال انہاں نے ایہہ گل کیتی اے کہ میں دو میوزک ڈائریکٹراں نوں لتا ہویا اے، یعنی کہ اس فلم واسطے میں دو میوزک ڈائریکٹراں نوں لتا اے اور دونوں جیہڑا نا میوزک ڈائریکٹر اس فلم تے کم کر رہے ہن، ایہدا میوزک بنا رہے ہن۔ جس میوزک ڈائریکٹر دے گانے اچھے ہون گے، اوہدا میوزک اچھا ہوئے گا، میں اوہنوں اپنے فلم وچ شامل کراں گی، انہاں the music اپنی فلم وچ شامل کراں گی، انہاں دے گانے اپنی فلم وچ شامل کراں گی۔ اور اس توں علاوہ انہاں نے دسیا کہ اس فلم دی کاسٹ وچ صائمہ وی اے، اور صائمہ دا جیہڑا رول اے، اوہ بڑا پاورفل رول اے انہاں دا، صائمہ دا۔ یعنی کہ روٹین توں ہٹ کے صائمہ دا کم اس فلم دے اندر ہوئے گا اور بڑا ہی زبردست اور بڑا ہی بہترین کم انہاں دا ہوئے گا۔ اور ایہہ جیہڑی فلم بن رہی اے، ایہہ گورنمنٹ نے جدوں سانوں فنڈ دتا سی تے انہاں نے کہیا سی کہ تسی پنجاب دا جیہڑا کلچر اے، اس نوں ظاہر کرنا اے، انہوں لوکاں نوں دسنا کہ پنجاب the culture کی اے۔ پنجاب دے کلچر نوں سامنے رکھ کے میں فلم لکھوائی اے۔ اس دی کاسٹ فائنل ہو چکی اے، اس دا جیہڑا باقی پیپر ورک اے، اوہ سارا فائنل ہو چکیا اے۔ 5 جون نوں اس فلم دی ریکارڈنگ سٹارٹ ہو جائے گی اور کوشش ایہی اے کہ اک سپیل دے اندر، یعنی کہ جولائی دے اندر انشاءاللہ تعالیٰ اس فلم نوں مکمل کر لتا جائے گا۔ اور ریلیزنگ دے حوالے نال انہاں نے دسیا کہ اس سال دے اندر، یعنی کہ ریلیزنگ دی انہاں نے کوئی ڈیٹ نہیں دتی، صرف انہاں نے ایہہ دسیا کہ اس سال دے اندر ایہہ فلم مکمل ہو کے ریلیز ہو جائے گی اور انشاءاللہ تعالیٰ تہانوں اک شاندار فلم ویکھن نوں ملے گی۔ ایہہ جنی معلومات سی میں تہاڈے نال شیئر کیتی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے اگلی ویڈیو تک رب راکھا۔